علی ورگا زمانے تھے کوئی پیر دکھا مینو علی ورگا زمانے تھے کوئی پیر دکھا مینو علی ورگا زمانے تھے کوئی پیر دکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتن کی شہدیوی علی جتن کی شہدیوی اور جاگیر دکھا میں نو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو سورت جی کوئی ایڈی سورت جی کوئی تصویر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا